السلام علیکم جی۔ اچھا جی، آہ اک منٹ میری ویڈیو سن کے جایو ذرا۔ ہیلو گائز، السلام علیکم۔ آہ تھلے فوٹو ویہندے پئے او، عذرا عمران، ٹک ٹاک سٹار، یار وقار۔ ایہہ بندے نے کل ویڈیو بنائی آ، کافی بندیاں نے سنی، ساڈے نال کافی لوکاں دے رابطے ہوئے، بھائی کی ہویا آپی نوں، کی مسئلہ بنیا۔ میں اج سپیشل ایہناں دے کول آیا، میرا ذہن سی آہ ویڈیو بنا کے لوکاں تک پیغام پہنچانا۔ کہندا کہ میرے ملک چ مجرم سرعام گھمدے پھردے، بے گناہواں نوں سولی چاڑھدے نیں۔ اوس معاشرے نے کی ترقی کرنی آ جتھے لوک اپنے فیم دی خاطر جیندیاں بندیاں نوں ماردے نیں، جیندیاں بندیاں نوں ماردے نیں۔ تھوڑی جیہی شرم آنی چاہیدی۔ تینوں کی لبھا؟ اوہناں نوں 1000 بندے نے فون کر کے، کئیاں نوں جھٹکا لگا، کئیاں نوں شاک لگا۔ کی بن گیا یار، کی مسئلہ بن گیا؟ پہلے نمبر تے تے اوہ کدے وقار بھنڈر دے کول گئے نہیں، نہ اوہناں دا کوئی ذہن آ جان آن دا، سمجھ رہے او؟ نہ اوہ ایتھے ایہناں دے کول آئے نیں۔ اوہ تھوڑا جیہا خدا دا خوف کریا کرو یار۔ اللہ نے تہانوں سینس دتا، عقل دتی۔ مینوں تاں تسیں ویسے ای ذہنی مریض لگ رہے او۔ پہلے وی تسیں اک ویڈیو بنائی، ہن فیر تسیں ویڈیو بناؤ۔ ایداں فیم نہیں لبھدے ہوندے جنا چر بندے دے اندر آپ ٹیلنٹ نہ ہووے۔ آہ چولاں ماریاں تے ارے پرے گلاں کیتیاں کتے فیم لبھ جاندے؟ فیم دا اصل مقصد کی اے یار؟ لوک تہاڈی عزت کرن، لوک تہاڈی حیا کرن۔ او کنجرا، اپنے تھلے جا کے ویڈیو دے وچ کمنٹ تے دیکھ، لوک تیری ماں بھین اک کر رہے، ایسے فیم دا فائدہ کی؟ اوہناں نوں 20 کالاں آئیاں، تہانوں کوئی 20 کالاں آئیاں؟ میں خود اچانک اوہناں نوں کال کیتی، آپی کی مسئلہ بن گیا؟ اوہ کہندے سانوں پتا ای کوئی نہیں۔ تے کی کہنا چاہو گے تسیں ایہناں دے بارے؟ میں بھئی کچھ نہیں کہواں گی، جس طرح تسی گل کہی اے بالکل ٹھیک کہی اے کہ اوہ بندہ ذہنی مریض اے، صرف فیم واسطے لگیا ہویا اے تے چند دن اوہنے ٹرینڈ چ چلنا اے، فیم کنا کو اکٹھا کر لے گا اس طرح صرف؟ او میں آہنا اوس فیم تے آپی لعنت جیہدے تھلے لوک تہاڈی ماں بھین نوں گالاں کڈھن۔ کو خدا دا خوف کرو۔ کسے دی بھین دے بارے بولو گے تے لوک تہاڈی بھین دے بارے تے بولن گے۔ بالکل حقیقت گل آ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اسیں کوئی تہاڈے نال ناراض نہیں آں، لیکن تھوڑی جیہی عقل کرو، مہربانی۔ باقی جیوندے وسدے رہو۔